جی السلام علیکم فرینڈز، اگے تہانوں چیک کراؤندے آں جناب کیہڑے اسیں ڈاگ لے کے جا رہے آں۔ ایہہ لکڑی دا پنجرا جیہڑا جناب اج وڈا نئیں رکھیا تے ایہہ چھوٹی جرمن شیپرڈ بچہ، ٹھیک اے۔ چل چل پچھے پچھے پچھے۔ تے ایہدے وچ آ جی راک، تہانوں اوہ وی چیک کراؤندے آں جناب۔ تے تیاری ہو گئی اے جی، اللہ خیر کرے۔ تے جا رہے آں جی اج ساہیوال، ٹھیک اے جی، فیصل آباد توں نکلن لگے آں تے جا رہے آں ساہیوال ندیم بھائی دے گھر جانور چھڈن واسطے جناب۔ تے اوہ تہانوں اسیں چیک کراؤن لگے آں اگے ویڈیو دے وچ۔ تے چینل تے جیہڑا وی اک دوست نواں ہووے سبسکرائب کر دیو، لائک شیئر کمنٹ ضرور کریو۔ جانور چیک کرو تے کمنٹ کر کے دسیو جناب ساڈا کم کیسا لگیا تہانوں۔ تسیں وی کوئی جانور خریدنا چاہندے او تاں ساڈے نال رابطہ کر لیو فیر۔ جی السلام علیکم۔ تے ایہہ ندیم بھائی واسطے جرمن شیپرڈ فیمیل لے کے جا رہے آں جناب اج کارگو کران، اپنا ڈلیور کرن واسطے۔ ندیم بھائی نے ساڈے کولوں بکروال وی لیا جے تے ایہہ جرمن شیپرڈ فیمیل وی لئی اے، ددھ پلا رہے آں، نال بریڈ کھلا رہے آں۔ تے باقی اپنی سٹیلا دے بچے نیں، ولایتی گلٹیر، ایہہ وی ہن ماشاءاللہ سیلف فیڈ تے آ گئے بچے۔ تے ایہہ جرمن شیپرڈ فیمیل، ایہہ ندیم بھائی واسطے لے کے جا رہے آں جناب، لانگ کوٹ فیمیل۔ اک ایہناں نے بکروال میل لیا ساڈے کولوں تے اک جناب عالی ایہناں نے اپنا ایہہ جرمن دی فیمیل لئی اے، اوہ وی تہانوں بکروال میل وی چیک کراؤنا واں۔ بچیاں نوں نال دو ٹائم سیلف فیڈ وی کرائی دا، ماں دا وی ددھ پیندے آ، کیونکہ ماں تھلے ددھ تھوڑا تے بچے ماشاءاللہ زیادہ نیں اور تکڑے ہو گئے بچے ہن۔ تے اس کر کے نا فیر ذرا نال دوسرا ددھ وی پلا رہے آں تاکہ بچے تکڑے رہن۔ تے ایہہ ندیم بھائی واسطے لے کے جا رہے آں اج، ٹھیک اے۔ فیمیل تہانوں بکروال میل وی چیک کراؤنا، اندر ددھ پی لین۔ کدھر گیا اوہ بیٹا؟ اوہ کھڑا جے۔ ایہہ جناب عالی بکروال جیہڑا اپنا، ایہہ آئی بلیاں، ایہنوں اسیں لے کے جا رہے آں اج جی۔ فیر آؤ ایدھر، ایدھر ویکھو، جنا تہانوں کالا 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 نظر آ رہیا نا سارا تھلے، ساریاں دے وال جھڑے، جت جت نئیں جھاڑدا پیا اپنی۔ اے راک، اے راک۔ تے ایہہ جی اج اسیں لے کے جا رہے آں، میں تے وقاص بھائی، ٹھیک اے۔ ایہہ نظر آ رہیا تھلے کالا کالا، ساری جت جھڑی ہوئی اے ایہدی، آہ دیکھو، سارے وال جھڑدا پیا ایہدے۔ اے راک، ٹھیک اے۔ تے ایہنوں اسیں لے کے جا رہے آں جناب، اج توڑ چھڈ کے آواں گے ساہیوال اللہ دے حکم نال جی۔ تے ایہہ اپنا بکروال میل جیہڑا لے کے جا رہے آں اسیں، ٹھیک اے۔ ایہہ تھلے سارے ایہدے وال تہانوں دکھایا کہ گرے ہوئے آ، سارا کوٹ شیڈ کر رہیا۔ تے ایہہ جا رہیا جناب اج ساہیوال اپنا ندیم بھائی دے ڈیرے تے جناب، ٹھیک اے۔ رکھوالی واسطے اوہناں نے لینا جے، ٹھیک اے۔ تے انشاءاللہ تعالیٰ اک اچھا گارڈ ڈاگ ہیگا، بڑی تن کے راکھی کردے آ دوویں ای۔ تے ایہہ اسیں کوبرا آپ رکھیا ہویا، ٹھیک اے۔ ایہہ گیٹ دے نال ایہنوں ایتھے اپنا ایہدی جگہ ہیگی کہ آؤن جان والا ہر بندے نوں ایہنوں پتہ چل جاندا جی۔ تے ایہنوں جناب اسیں اج لے کے جا رہے آں اج فیصل آباد توں اپنا ساہیوال چھڈن واسطے توڑ۔ تے امید آ کہ انشاءاللہ اللہ تعالیٰ اوہناں دے شوق سلامت رکھے، اوہناں کے جا کے اچھی رکھوالی کرے، ٹھیک اے۔ تے ساڈی تے دعا ای ہوندی اے جناب عالی، کوشش کری دی اے کہ اچھی چیز لئیے، اچھی چیز دئیے۔ ایہہ میں تہانوں دکھاؤنا، پٹ ویکھو ایہدا، سارا تھلوں کالا ہویا ہویا نا۔ ایہہ اتوں ویکھو، اتوں تے تھوڑی مشین مار، لال لال جیہا، جنی ایہدی لوئیں جیہی اے نا، ساری جھڑ جانی اے۔ سارا جھڑ کے اک دفعہ گنجا ہو جائے گا، فیر سردیاں نوں ایہدا دوبارہ کوٹ آئے گا۔ تے انشاءاللہ کتے فیر چکر لگا تے فیر تہانوں دکھاواں گے جناب ساہیوال جا کے وی۔ تے ایہہ بکروال آ، راولا کوٹ توں لیا سی میں۔ ایہہ میں کیوں سیل کیتا، تہانوں تھوڑا جیہا ایہہ وی دکھا دینا ہیگا جناب۔ بلا وی کیوں ویچیا وی تہانوں اس ویڈیو تھوڑا جیہا دس دینا ہیگا۔ اے کوبرا ہٹ جا، ٹھیک اے، اوہ وی تہانوں واضح کر دینا ہیگا کہ ایہہ سیل کیوں کیتے نیں جناب دوویں، ٹھیک اے۔ ایہہ جی میلانائز، ایس جوڑے دی خاطر اے میلانائز دا جوڑا لیا۔ ایہہ میل آ روکی، ایہہ فیمیل آ میکسی، ٹھیک اے۔ ایس جوڑے دی خاطر جناب عالی میں جیہڑا نا اپنا رسک لیا جے، اپنے دو جانور ویچے نیں، کیونکہ مہنگے سیگے تے کچھ رکھن دا وی ایشو سیگا تے کچھ پیسیاں دی وی پرابلم ہونی سیگی۔ تے میں کہیا لینا تے فیر جوڑا ای کریے، فیر اک کلا رکھن دا فائدہ کوئی نئیں ہیگا۔ تے ایہہ روکی اے، ٹھیک اے۔ تے ایہہ اپنا بلے، او بلا فیر کہتا روکی ادھر آ۔ ایہہ دو روکی ہو گئے نیں ہن، اک ایہہ وی روکی اے، ٹھیک اے، تے اک ایہدا نام وی روکی اے جناب۔ ایہہ دو روکی نیں ساڈے کول۔ تے امید اے کہ اج دی ویڈیو تہانوں اچھی لگی ہووے گی، اچھی لگی ہووے لائک کریو، چینل سبسکرائب کریو تے دعاواں چ یاد رکھیو۔ ایہہ پشپا کیہڑیاں ترسیاں نگاہواں نال ویکھدی ساڈے ول۔ تے اینڈ تے تہانوں جرمن شیفرڈ فیمیل میں دکھاؤنا، جیہڑی اوہ وی اسیں اک لے کے جانی اے، ٹھیک اے۔ ہے بچیاں دے نال ددھ شدھ ایہناں نے فنش کر لیا جے، ٹھیک اے۔ تے ذرا نا اندر اسیں اوہ رکھدے آں، ایہنوں باہر چھڈدے آں تاکہ پیشاب شوب کر لوے تے فیر جناب عالی لے کے نکلدے ایہناں نوں۔ تے اس نال اپنے ویر ارسلان نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ انشاءاللہ اچھا کم کری دا تے لوک ساڈے تے یقین وی کردے آ، اعتماد وی کردے آ جناب۔ تے لوک سانوں پیمنٹ وی ایڈوانس کردے آ، توڑ اسیں چیز وی اوہناں دے گھر چھڈ کے آئی دی اے۔ تسی ساڈی ویڈیو ویکھدے رہندے او۔ جیہڑا کوئی دوست چینل تے نواں، سبسکرائب کرو، نال ای بیل آئیکن نوں پریس کرو تاکہ تہانوں ساڈے شوق دے تے ساڈے کم دے متعلق معلومات ملے۔ فیر اجازت دیو اپنے ویر نوں، اللہ حافظ۔